بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انک میت وانہم میتون۔ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات گرامی واسطے خاص ہے۔ انگنت لا تعداد بے شمار درود و سلام جناب امام الانبیاء امام المرسلین خاتم النبیین شیما دے پیر جگہ دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ حضرات گزشتہ خطبہ جمعۃ المبارک کے اندر میں تساں احباب دے سامنے آمد مصطفیٰ بچپن مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جو قرآن و حدیث دی روشنی دے نال تساں احباب دے سامنے رکھدا رہا، اور آج انشاءاللہ الرحمن پاک پیغمبر علیہ السلام دے دنیا تو جانا، آپ دی وفات جدے اندر کوئی مسلک دا اختلاف نہیں، البتہ
پیدائش کے اندر اختلافات ضرور نے، وفات کی تاریخ اندر کسی دا اختلاف نہیں کہ آپ علیہ السلام 12 ربیع الاول دے دن اس دنیا تو رخصت ہوئے۔ تو حضرات ایک تے ذرا تھوڑی جی ساڈے سوچن دی بات ہے نا کہ اج بھی کسے گھر دے اندر خوشی دا سما ہوئے اور او دے تے اچانک غمی دا پیغام آ جائے تے غم خوشیاں تے چھا جاندے نے۔ اے دا مطلب اے نہیں کہ سانو آمنہ دے لال علیہ السلام دے آن دی خوشی نہیں، خوشی ہے، بہت خوشی ہے۔ آپ آئے نے تے سانو اسلام دا طریقہ طور طریقہ پتہ چلے ہے، آپ آئے نے تے سانو عزت کرنا سکھایا گیا ہے، آپ آئے نے تے ساڑھے ماوا بہنہ دیاں عزتہ کیویں محفوظ رہنی ہے آپ نے یہ دسے ہے۔ آپ دی ولادت دی خوشی ہر مسلمان ہوئے، ہر کلمہ پڑھنے والے نو خوشی ہے، لیکن میں ایک بات کہا کرنا کہ اسی 12 ربیع الاول دے دن نو مخصوص کر کے کہ اس دن ہی پیدائش ہوئی خوشیاں منانے یا جلوس کھڑنے یا یارو طریقہ اسی اپنا اپنا کے کوشش کرنے یا نیک عمال کرن دی، لیکن افسوس اے وے اسی بجائے نیک عمال کرن تو اسی برائی دی طرف جا رہے ہیں، بدعات دی طرف جا رہے ہیں۔ اے تے بڑا بھی بہت بھی جلدی اگر ویکھیا جائے نا 100-125 سال پیچھے چلے جاؤ، اودو اے جلوس شروع ہوئے نے، ولادت کے معاملے اودو شروع ہوئے نے، ورنہ پڑھ کے ویکھ لو، قرآن اٹھا لو، حدیث اٹھا لو، تاریخ دیاں کتاباں اٹھا لو، آئمہ احادیث جتنے امام گزرے نے انہاں دی تاریخ پڑھ لو، انہاں دیا محنتہ، انہاں دی سیرت پڑھ لو، نہ کدی میلاد منایا، نہ کدی میلاد منان دا حکم دیتا، نہ کدی کسے نو اے اشارہ تن بھی آکھیا کہ میلاد مناؤ۔ میلاد النبی نبی علیہ السلام دا پیدائش منانے والو منانا تے اون مناؤ جو میں آمنہ دے لال نے منایا ہے، ملاؤ، ضرور مناؤ، میں بھی مناوا، تسی بھی مناؤ، منانا چاہیے ہے۔ آپ دا طریقہ کی سی؟ میرے آقا ہر سوموار نو روزہ رکھ دے سن، پوچھا گیا آقا سوموار نو روزہ کد ہے؟ آپ فرماندے نے سوموار والے دن میں پیدا ہویا تے میں اس خوشی اندر اپنی پیدائش تے ہر سوموار نو روزہ رکھنا۔ اصل طریقہ جو نبی پاک دا ہے او دے والا آؤ نا، لیکن نہیں، اسی اس طرف نہیں آ سکتے۔ کیوں کہ اساں او کرنا ہے جو ساڈا دل کہنا ہے، جو ساڈا من کہے گا، جو ساڈا اندر کہے گا۔ پچھلے دن اندر نا 3-4 دن پہلو ایک جنازہ میں پڑھے ہے تے جنازے تو بعد قبر تے چلے گئے تے قبر تے اتھے آواز دین والا کہندا ہے ایک نعت خان نو بلا کے آ کے جدو ہی قبر وچ اتاراں گے نا تو نعت پڑھنی شروع کر دئی۔ انہیں نعت پڑھنی شروع کر دی تھی۔ ہن انہاں دے قاری صاحب جڑے ہیں نا، انہاں دے قاری صاحب جڑے وہ بھی اتنے موجود، میں اگے ہویا میں جی آ کی ہے؟ انہیں کہا پتہ نہیں نہ اپنے کو بھی طریقہ کھڑ لیا۔ وہ
कारी साहब भी आते ने अपने को ही तरीका कढ़ लिया ने आप ही करी जाते ने। हालांकि किड्डी सोहनी तरीका में नबी पाक ने फरमाया बिस्मिल्लाहि व बिल्लाहि व अला मिल्लत रसूलिल्लाह, ये पढ़द्या अल्लाह दे सुपुर्द कर दो। लेकिन अफसोस असा ना मन्नी नबी दी, ना मन्नी रब दे रसूल दी, असा मनाई अपनी मनाई और ओदी जिद अंदर आके अज 12 रबीउल अव्वल नू जुलूस भी निकाले जा रहे ने, 12 रबीउल अव्वल नू श्रेणियां वंडियां जा रही ने। और जालिमों, मेरा नबी रोज़ा रख के कहे कि तुसी रोज़ा रखो मिलाद की खुशी अंदर, ते तुसी ये सारियां चीज़ां वंड के की साबित करना चाहते हो। और आज गौर फरमाना, मेरे आका आए इस दुनिया ते आए, आप नबूवत दी गई, आपने मक्के अंदर बड़ा कम किया, मक्के वाले मेरे आका दे बड़े खिलाफ हो गए। बहरहाल मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दे हालात जिंदगी इंशाअल्लाह आइंदा जुमा दे अंदर बयान होएगी। ये याद रखे जे मौत बरहक के हर एक नू आउनी है, हर जानदार नू आउनी है। वो इंसान होए, हैवान होए, जिन्नात अंदर होए, वो किसे चीज में किसे मखलूक के अंदर भी होए, किसे भी मौत तो बचना। हाँ, ताकि फरिश्तियां नू भी मौत आनी है। क़यामत वाले दिन अल्लाह ने सारे नू एक मरतबा मौत के अंदर सुला देना। मौत का किसी का इख्तिलाफ नहीं। और बाद लोगों का अकीदा एवे कि नबी अलैहिस्सलातु वस्सलाम फौत नहीं हुए, वो पर्दा कर गए ने दुनिया तो, लिहाजा वो साड़ियाँ सुनते ने, सानू वेंदे ने। नबी अलैहिस्सलाम ने सिर्फ पर्दा किया, फौत नहीं हुए। अगर ये बात है ना तो याद रखे अजे ये कुरान दे बिल्कुल मुनाफी, कुरान दे खिलाफ बात। क्यों? अल्लाह जुल जलाल वाले कराम ने ऐलान फरमाया है। अल्लाह जुल जलाल फरमाते ने, ए मेरे पाक महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ऐलान फरमा दे और फरमाया कुल इन्ना सलाती व नुसुकी व महयाया व ममाती लिल्लाहि रब्बिल आलमीन। अल्लाह जुल जलाल फरमाते ने, सोने कुल कह दीजिए, कुल अमर दा सीगा, यानी कि ये जेड़े मदारस के अंदर पढ़ने वाले तुलाबात शरीफ फरमान है, उन्होंने पूछ के वेखो अमर दा माना एवे। अल्लाह हुक्म दे के कह रहे ने कि ए मेरे नबी कुल कह दीजिए, तुसी इस उम्मत वाले फरमा दे हो इन्ना सलाती, के बेशक मेरी नमाज। सोने तू कह ना लोकानू के बेशक मेरी नमाज व नुसुकी, और मेरी कुर्बानी व महयाया, और मेरा जिंदा रहना इस दुनिया के अंदर रहना, व ममाती, और मेरा फौत होना। कुरान दे अल्फाज मैं कोई अपने को बयान नहीं पिया करदा, कुरान दे अल्फाज ने व ममाती, ए मेरी मौत, मेरा मरना, मेरा फौत होना, लिल्लाहि रब्बिल आलमीन। और मौत पर हक के आने आने हर एक को आनी है। मेरे आका तो पहले तकरीबन 1.25 लाख पैगंबर इस दुनिया से तशरीफ ले आए ने, और आमदे गए ने, मौत आंदी रही, जाते गए ने। आदम आए थे चले गए, नूह आए थे चले गए, इब्राहीम सलाम आए थे चले गए, यूसुफ सलाम आए थे चले गए, मूसा कलीमुल्लाह आए चले गए, ईसा रूहुल्लाह आए चले गए, और सारे पैगंबर आंदे गए। मौत आंदी गई, दुनिया तो जानते गए ने। बल्कि आओ अल्लाह का कुरान ऐलान फरमा रहे हैं, गवाहियां रब का कुरान दे रहे हैं। अब देखो एक बड़े रब दे बड़े प्यारे पैगंबर ने, मौत बिल्कुल करीब है, और
اس وقت بھی کی فکرہ لگیاں نے اللہ ذوالجلال فرماندے نے ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہا واحدا و نحن لہ مسلمون۔ ترجمہ سن لو ترجمہ، نبی نے اللہ دے پیغمبر نے اللہ دے نبی نے آپ بھی نبی نے پتر بھی نبی ہے اگو پوتا بھی تے باپ بھی دادا بھی یعنی کہ لڑیے ہی نبیاں دے اندر ہے تے اللہ اس نبی بارے کی کہہ رہے نے ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت جب موت دے قریب سن موت آن والی سی جناب یعقوب علیہ السلام تے جناب یعقوب علیہ السلام نے اپنی اولاد نو جمع کر لے موت دے قریب کی فکر لگی ہے اس پیغمبر کو اس نبی سانو تے فکر ہے ہوندی ہے نا اب میرے تو بعد جائیداد اینڈ ونڈ لے آجے میری اولاد نو اینڈ دے دے آجے اے حصہ رکھ لے اے فلانا رکھ لے آ فلانا چھڑ دے حصے کرنے جا دنیا تو پیچھے جو ہوئے گی ویکھی جائے گی تو وکھری ونڈا پائی جا رہے اپنے کولائیں ایتھے ونڈیاں پان دی پئی ہوندی ہے لیکن انبیاء دی فکر کی ہے ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی او میری اولادو او میرے پترو میں چلا گیا دنیا تو میرے بعد عبادت کی دی کرو گے قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہ واحدا اے بجی اسی تواڈے تو بعد بھی اس رب دی عبادت کرانگے جدی عبادت میرے باپ کرتا رہا ہے جدی عبادت ابراہیم علیہ السلام نے کیتی ہے جدی عبادت اسماعیل علیہ السلام نے کیتی ہے جدی عبادت اسحاق علیہ السلام نے کیتی ہے ابا سے تے او دی عبادت کرانگے پتہ لگیا اس آیت دی قرآن دی آیت تو پتہ لگیا نبی نو بھی موت ہوندی ہے نبی بھی موت دا ذائقہ چکھن والا ہر جاندار نے موت چکھنی ہے کہن والا اندر نبی ولی اور عالم فاضل اور نبی ولی اور عالم فاضل گزرے نے چند چنگیرے موت آئی سب چھوڑ علاقے موت آئی سب چھوڑ علاقے جا قبری کی تینی ڈیرے نبی ہوئے ولی ہوئے موت اونی ہے اور آؤ اللہ دے قرآن دا ایک اور مقام اسمال فرما لو اللہ ذوالجلال والاکرام اعلان فرما رہے نے ایک یعقوب علیہ السلام سننا آمینہ دے لال علیہ السلام دے بارے آخر الزمان پیغمبر دے بارے اللہ اعلان فرما دینے فرمایا وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افا اماتا او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه
فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا۔ اللہ ذوالجلال فرماندے نے سونے محبوبہ یاد رکھے ایک وقت آنا ہے وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ، سونے تینوں میں رسول بنا کے بھیجے آئے، قد خلت من قبلہ الرسل، تیرے تو پہلے بھی 1.25 لاکھ نبی، تیرے تو پہلے بھی کئی رسول آئے تھے گزر گئے نے، أَفَإِن مَاتَ أَوْ قُتِلَ انقلبتم عَلَىٰ أَعْقَابِكُمْ، کہ سونے محبوبہ اگر تینوں موت آ گئی یا تو قتل کر دیتا جاویں، سونے جدو بھی تو دنیا تو جاویں، تیرے جان دی وجہ تو تیرے لوگ جڑے کلمہ چھڑ دین، اگر تیرے جان دی وجہ تو اے لوگ دور ہو جان، اپنیاں ایڑیاں تو پھر جان، کہ اس وجہ تو پھر جان کہ نبیوں کے موت آ گئی ہے تے اسی کون ہے؟ سونے عقیدہ نہیں ٹھیک ہے، ہاں تینوں موت آنی ہے یا تو قتل کر دیتا گیا۔ اگر اینا لوگاں دا عقیدہ اے بن گیا کہ نبی نو موت آ گئی ہے تے اسی سلام چھڑ دینے آئے، سونے تو اینا نو کہہ دے وَمَن يَنقَلِبْ عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا۔ عقیدہ اپنا کے اسلام تو پھرن والے اللہ دا کوئی نقصان کر سکتے؟ پتہ لگ گیا نبی نو موت آئی ہے، کوئی شاکے دے اندر اے وہی لوگاں نو پلے کھیندر پہ آ دیتا ہے نبی پاک نے پردہ کیتا ہے۔ گلیاں بازار سجے ہوندے نے نا، ایک ایسی جگہ میں ویکھی ہے انہیں کرسی سجا کے رکھی ہے، ہاں جی کی ہے جی ایتھے نبی پاک نے ہونا ہے، تواڈے جڑے کام نے ایتھے نبی پاک نے ہونا، یار تسی آپ دسو ایمان، میرے پاک پیغمبر ایڈا سادہ زندگی گزارن والے، ایڈے عاجزی انکساری تے انہاں چولاں کول ہونا یا جو کردے نے پیا ڈھول مار کے تے واجے وجا کے تے نات توال اویلو تو ان شہر ہونے چوں دے کول انہاں سٹیج لایا بڑا وڈا، ناتا چلنیاں تے نال ڈانس ہونا، معاذ اللہ استغفر۔ اے ملاد منانے جیدہ عقیدہ اے وے کہ نبی پاک فوت نہیں ہوئے وہ اپنے عقیدے دی صلاح کرے۔ ساڈا ایمان ہے کہ نبی پاک دنیا تے سن اودو بھی اللہ سن اور قبر چنے تھے اتھے بھی نبی پاک اللہ تے کل قیامت میں نبی پاک سب نالو آلہ ہونگے انشاءاللہ، سب نالو آلہ ہونگے۔ فرمایا وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِنْ قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَاتَ أَوْ قُتِلَ انقلبتم عَلَىٰ أَعْقَابِكُمْ وَمَن يَنقَلِبْ عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا۔ میرے پاک پیغمبر علیہ السلام اس دنیا دے آئے نے، آپ نے مکے دے اندر اسلام دے اسلام پھیلانا شروع کیتا ہے، ابتدا کیتی ہے، اللہ دے کلمے نو لوگاں تک پہنچان دے ابتدا مکے دے اندر کیتے۔ مکے والیاں نے میرے آقا نو بڑا ستایا، میرے آقا مکے دے اندر پھر بھی توحید دا اعلان کرن تو باز نہیں آ رہے، آپ کرتے جا رہے نے، ڈٹی جا رہے نے، میرے نبی دے اپنے بھی مخالف ہو گئے، میرے نبی دے بیگانے بھی مخالف ہو گئے، لیکن آقا پھر بھی مکے دے اندر اعلان کرتے ہیں اچانک اللہ والو حکم آ گیا، سونیاں بڑیاں تکلیفاں تو برداشت کر لیاں نے، بڑیاں پریشانیاں تو برداشت کر لیاں نے، اور چل جو ہجرت دا تینوں حکم مل گیا ہے، میرے آقا ہجرت کر کے جا رہے نے، اور جدو میرے آقا ہجرت کر کے چلے نے نا یارو اس وقت منظر کی ہوئے گا، یار تو آٹے اندروں جڑا ایک بندہ بھی بیت اللہ بن وے کے گیا ہے، ایک بندہ بھی جڑا عمرہ یا حاج کر کے آیا ہے، انہوں پوچھو نا جدو
اینڈ آخری چکر لائی دا بیت اللہ نو ویکھی دا اس وقت واپس آن دی کفیت کی ہوندی ہے اس وقت انسان دے جذبات کی ہوندے نے تے میرے آقا نے جو حکم ملے سونیا بیت اللہ نو چھوڑ دیو مکے نو چھوڑ دیو ایک دو کر کے چلے جاؤ میرے آقا نے جان لگے نے تے بیت اللہ والو ویندے نے میرے آقا نے جاندیاں مڑ مڑ کے بار بار بیت اللہ والو ویندے نے آقا تھوڑا جا آگاں جاندے نے پھر بیت اللہ والو ویندے نے تے میرے پاک پیغمبر علیہ السلام نالے روئی جا رہے نے تے نالے آمدے نے جاندہ سی دل ایجے پڑھدا نمازاں میں جاندہ سی دل ایجے پڑھدا نمازاں میں لوکا دے کنی پاندہ نیک آوازاں میں پر تیری اولاد نہیں نیک خمیر دی چوک وسندی ڈٹھی میرے آقا اینڈ جائی جا رہے نے نال بار بار ویکھی جا رہے نے کہ آج میں بیت اللہ نو چھوڑ کے جا رہے ہوں تے آندے نے مڑ مڑ پہ ویکھن نال ہنجو نے کیریاں مڑ مڑ پہ ویکھن نال ہنجو نے کیریاں چوک دیاں اللہ ایتھوں رزق دیاں ٹیریاں میں کرساں نہ کرساں پھر زیارتاں تیریاں اے رب نو معلوم سارے بات تقدیر دی جوگ وسندی ڈٹھے میرے آقا مکہ چھوڑے آپ چلے گئے نے یسرت دی زمین اور جدو میرے آقا گئے نے نام مدینہ رکھیا گیا میرے پاک پیغمبر علیہ السلام مدینے دے اندر لوگاں نے اسلام تو آگاہ کر دے رہے نے پھر بالآخر وقت ایک آیا میرے رب دے کولوں دعاواں کی دیا اللہ میں مکہ فتح کرن دیاں تیاریاں کرنا اللہ لیکن مکہ فتح کرن دی تیاری دی خبر مکہ وانیاں تک نہ پہنچن میرے نبی جدو آئے سن مدینے دے اندر نال صرف صدیق اکبر نے تے جدو مکہ فتح کرن دیاں تیاریاں فرما رہے نے ہزاراں دی تعداد دے اندر میرے پیغمبر دے امتی بن چکے نے میرے نبی دے ساتھی بن چکے نے یارو مدینے دے اندر بھی میرے آقا دے کئی مشکلات آئیاں کتے بدر دی جنگ آئے کتے احد دا میدان آیا کتے خندق دا میدان آیا میرے آقا نے جگہ جگہ جنگاں لڑیاں نے اسلام دی خاطر اور مکہ فتح کر دیاں تیاریاں فرما لیاں انہیں تو جا رہے نے مکہ فتح کرنے واسطے اللہ نے فتح عطا فرما دیتی ہے اللہ نے اوٹے فتح دے دیتی ہے تے نال اللہ قرآن اتارے آئے فرمایا بسم اللہ الرحمن الرحیم اذا جاء نصر اللہ والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا میرے آقا تے جدو اے قرآن اترے آنا میرے آقا فرماندے نے اے میرے صحابہ اے قرآن تو پتہ چلے ہے قرآن دی اس صورت تو اے پتہ چلے ہے میں کوئی زیادہ دیر اس دنیا دی اندر نہیں رہنا میرے آقا نے مکہ بھی فتح کر لے ہے وقت گزرتا جا رہے ہیں آقا نے اعلان کر دیتا ہے کہ اے ایمان والے ہو میں جا رہا وہاں حج کرن واسطے جیڑا جیڑا میرے نال جانا چاہتا ہے تے چلو میرے
آقا حج واسطے چلے گئے نے میرے آقا دے نال صحابی بھی موجود نے حج کر دے میرے آقا بیت اللہ دے اندر آئے نے آ کے طواف کیتا ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے مقام ابراہیم تے نفل پڑھے نے آواز ہوندی ہے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا سونے محبوبہ میں تواڈے تے تواڈا دین نو مکمل فرما دیتا ہے اور شہرہ سانسی دیو باسیو اتگرہ تو آن والے ہو کتاب و سنت دیو پروانے ہو میرے نبی تے اے جدو قرآن دی آیت اتری ہے میرے نبی نے جدو پڑھ کے سنائی ہے صحابہ بڑے خوش نے صحابہ بڑے خوش نے آندے نے ساڑھا دین مکمل ہو گیا تے جناب صدیق اکبر ایک کونے دے اندر بے کے رو رہے نے جناب فاروق اعظم فرماندے نے اے میرے پیارے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ خیر دے ہے نا اے کیوں رو رہے ہو فرماندے نے سونیا تو انو پتہ ہی نہیں اے دین مکمل ہوندہ مطلب ہے کہ آمینہ دلال ساڑھے اندر زیادہ دیر نہیں ہو رہنا دین مکمل ہو گیا ہے نبی دے آندہ مقصد پورا ہو گیا ہے آپ اس دنیا دے جس واسطے آئے سن آجو مقصد پورا ہو گیا ہے تے اے میرے پیارے عمر نبی دیاں جدائیاں سون کے میں رو رہا ہوں اسی طرح ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام انج مسجد نبی دے اندر تشریف فرمانے صحابہ دی جماعت موجود ہے میرے آقا فرماندے نے اے میرے صحابہ ایک بندے نو اللہ نے اختیار دے دیتا ہے ایک دنیا دے اندر ایک بندے نو اللہ نے اختیار دیتا ہے کہ اگر دنیا دے رہنا چاہنا تے رہ لے یا اپنے رب نہ ملاقات کرنا چاہنا تے کر لے تے میرے آقا فرماندے نے اس بندے نے اللہ دے نال ملاقات کرنا گوارا کیتا ہے اللہ دے نال ملاقات کرنے واسطے ہاں فرما دیتی ہے تے جدو اے گل جناب صدیق اکبر نے سنی پھر رو پینے یار بڑیاں سمجھا والا میرا صدیق سی میرے نبی دا یار بڑیاں سمجھا والا میرے نبی دا یار بڑیاں سوچا والا اللہ نے بڑیاں حکمتانا نوازیا اللہ نے بڑیاں دنائیاں نال نوازیا جناب صدیق اکبر نو تے فرمان لگے اور یارو رہے روندے کیوں پہ جناب صدیق اکبر فرمان دینے دوانو کی دسا مینو تسی دسو نبی تو بعد کے اس دنیا اندر کون اینا مقام والا ہے کہ جنہوں رب اے موقع دے دیں جنہوں رب اے اختیار دے دیں یار نبی علیہ السلام ساڑھے اندر زیادہ دیر رہنے والے نہیں اور واقعہ نہیں میرے آقا جدو حج تو واپس آئے وقت گزر رہے آئے سفر دے مہینے دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام نو بخار ہوئے ہیں میرے آقا دی طبیعت خراب ہو گئی ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنے بیویاں نو جمع فرما لے ہیں آقا فرماندے نے اے میری گھر والیو سن لو اگر تسی اجازت دے دیا ہو میں اپنا وقت زیادہ عائشہ دے نال گزارنا چاہنا اتنا پیار سے میرے نبی نو عائشہ نال اتنی محبت سے میرے نبی نو عائشہ رضی اللہ تعالی عنہ نال ام المؤمنین نال اتنا پیار سے اتنی محبت سن ساری کہہ لگیاں آقا ہاں تسی رہ لو میرے آقا معاشہ دے اجرے دے اندر آرام فرمان دینے میرے پاک پیغمبر علیہ السلام انہوں اس کمرے دے اندر آرام فرما رہے آخری وقت جو میرے پیغمبر دا آیا نا آقا دی طبیعت اتنی زیادہ خراب ہے یارو بونا دنہ دے اندر جناب صدیق اکبر نے 17 نمازاں میرے پیغمبر دی جگہ تے کھڑے ہو گئے مسلح مصطفیٰ تے کھلو کے بڑھائیاں میرے نبی دی زندگی دی اندر میرے آقا دی موجودگی دی اندر میرے آقا دی موجودگی دی اندر جناب صدیق اکبر نے 17 نمازاں پڑھائیاں
دیاں نے اے بھی جڑا جواب مل گیا سانو کہ نبی تو بعد نمبر صدیق دا ہی ہے صدیق دا تے میرے نبی نے آکھیا نامرو ابا بکر فلیصلی بالنار اے میری پیاری عائشہ جانا ابو بکر نو کہے جا کے مصلی تے کھلوے تے نماز پڑھائے انہاں لوگاں نو نماز پڑھا دے ماں عائشہ فرماندیاں نے کہ اے اللہ دے نبی جی میرے بابے کو تے مصلی تے نہیں کھلوتا جانا آقا انج کرو عمر نو کہہ دیو کہ او مصلی تے ہو کے نماز پڑھا لیں تے میرے آقا فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالنار ابو بکر کو نہ جا کے نماز پڑھائے ہونا ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ انہاں اور بھی بیویاں نو نار لا لے اور بھی عورتاں نو نار لا لے آکے آندے نے سونے ہو عمر نو کو نہ نماز پڑھا دے تے میرے آقا ذرا غصے اندر آئے نے میرے آقا فرماندے نے نہیں توانوں کیے تسی گل کیوں نہیں سن رہیاں اے میں نہیں کہہ رہا اے تے میرا عرش والا رب کہہ رہے ہوئے کہ سونے کو ابو بکر نو اگے مصلی تے کھلو جائے نماز پڑھا دے مرو ابا بکر فلیصلی بالنار جناب نبی علیہ السلام نے یہ حکم فرما دیتا ہے جناب صدیق اکبر نماز پڑھا رہے نے نمازاں دا وقت جناب صدیق اکبر نمازاں پڑھا رہے نے میرے آقا نو ایک مرتبہ ذرا ہوش آیا ہے نا میرے آقا ذرا صحیح ہوش اندر آئے نے میرے آقا آگے مسجد اندر میرے آقا آئے نے مسجد نبوی دے اندر تے جناب صدیق اکبر جدو انہاں نو پتہ لگا نا کہ نبی علیہ السلام آئے نے نماز کھڑی ہے مصلی تو پیچھے ہون لگے میرے آقا فرماندے نے ٹھہر جا اصبر ٹھہر جا اے میرے پیارے صدیق ٹھہر جا اور تو ایتھے ہی رہ میں تیرے نال کھلونا وا میں تیرا امام ہوواں تو سارے صحابہ دا امام ہوے گا نماز پڑھا دیتی ہے آقا پھر حجرے دے اندر چلے گئے نے اور آخری دن نے آخری وقت میرے آقا دا تے ایک باری عصر دا وقت غالباً بلکہ رات دا وقت مغرب یا عشاء دا وقت میرے آقا نے اینڈ پردہ ہٹایا مسجد دے اندروں صحابہ اینڈ نماز پہ پڑھ دینے تے لکھن والے لکھ دینے آقا جدو اینڈ پردہ ہٹایا نا میرے آقا اینڈ ویک مسکرائے نے انہاں دے مسکران دے دند مبارک دیاں روشنیاں نال مدینے دے اندر اس مسجد نبوی دا سین چمک اٹھے آوے صحابہ نو پتہ چل گیا کہ نبی علیہ السلام سانو ویندے پینے نبی پاک سانو ویندے پینے مرشد سانو ویکھ رہے نے آقا فرماندے نے صحابہ نماز جاری رکھو تے آسماناں دی طرف نگاہاں اٹھا لیاں آندے نے پھلا پھلا رہے یا رب پھلا پھلا رہے یا رب چمن یہ میری امیدوں کا جگر کا خون دے دے کر میں نے پالا ہے اس کو میرے آقا آخری ایام آخری وقت جناب صدیق اکبر بھی میرے نبی دے کول وقت گزار رہے دن اتوار دا آیا تے میرے آقا علیہ السلام نو جناب صدیق اکبر فرماندے نے اے اللہ دے نبی جی مینوں اجازت دے ہونا میں مدینے تو باہر ایک میری بیوی او دے کول ذرا وقت گزارا ہاں میرے آقا فرماندے نے ہاں ابو بکر چلا جا جناب صدیق اکبر چلے گئے نے جدو سوار دا دن آیا یارو سوار دا دن نے تے 12 ربیع الاول 12 ربیع الاول تے سوار دے دن نے میرے پاک پیغمبر علیہ السلام حجرہ عائشہ دے اندر نے میرے آقا دا بخار بڑھتے ہی جا رہے ہیں آپ دی سر در بڑھتی جا رہی ہے معاشہ دی گود دے اندر سر رکھے آئے میرے آقا فرماندے نے جاؤ ایک باری
جا کے میری بیٹی فاطمہ نو بلا لو، میں فاطمہ نو ہی مل لواں تے حضرت فاطمہ اللہ میں نے تکلیفاں تو نجات دلا دے گا۔ اے میری پیاری بیٹی، آج تو بعد تیرے بابا نے کوئی تکلیف نہیں آئے گی۔ بیٹی روئی جا رہی ہے، بیٹی روئی جا رہی ہے، آندھی ہے اے میرے بابا اینڈ دیاں گلاں تے نہ کرو، اینڈ گلاں تے نہ کرو۔ اچانک دروازہ کھٹکھٹایا گیا ہے، آواز آندی ہے نبی علیہ السلام کو اجازت چاہنے ہاں۔ بیٹی فاطمہ آندی ہے بابا باہر کوئی تہاڈا پتہ لین واسطے آیا ہے، کوئی راہبی آیا ہے، کوئی سفر دے اندر سے تہاڈا پتہ لین واسطے آیا ہے۔ میرے آقا فرماندے نے اے میری بیٹی آج تو بعد تیرے بابا نو کوئی تکلیف نہیں آئے گی۔ اے میری بیٹی اے آن والا کوئی راہبی نہیں ہے۔ آقا فرماندے نے اے میری پیاری بیٹی، بیٹی پیاری دل دا ٹکڑا اے راہبی نائی، اے کرے یتیم بال آیانے اج کرن تسانو آیا۔ فرماندے نے اے تے بڑے بڑے انو یتیم کر دیندہ ہے، اج تو انو یتیم کرنا آیا جے۔ آقا فرماندے نے اج میں تو تینو بیٹی پیاری وقت بٹھاون آیا۔ اج حسن حسین نواسے میں تو، اج حسن حسین نواسے میں تو جدا کراون آیا۔ اج عائشہ حفصہ زینب تائیں بیوہ کر دکھلاسی، اے آباد کنندے قبران، اے آباد کنندے قبران تے کر دے جار اچیڑان۔ موت پلاوے موت پیالہ پلاوے سبنا اج مینو پلاون آیا۔ میرے آقا نے اجازت دے دکھیاں نے، میرے آقا علیہ السلام دے کول اسرائیل آگے نے آکے تے موت نو لے کے چلے نے۔ میرے ماری عائشہ فرماندیاں نے آقا انج ہاتھ اٹھایا ہوئے جویں کسے نہ مسافہ کریدا ہے۔ میرے آقا نے انج ہاتھ اٹھا کے کہا اللہم بالرفیق الاعلی، اللہم رفیق الاعلی، اے اللہ تو سب نالو اعلیٰ دوست ہے، اعلیٰ ساتھی ہیں۔ اینڈ سلام جویں مسافہ کریدا ہے اینڈ کر دیاں معاشہ فرما دیا نبی پاک دا ہاتھ سلے آ جاندہ ہے۔ آپ دنیا تو چلے گئے نے، میں سمجھ گئی مدینہ ویران ہو گیا، میں سمجھ گئی امت یتیم ہو گئی ہے۔ معاشہ فرما دیا نے میں جدو نبی علیہ السلام اینڈ دنیا تو گئے نا، آپ دا سار مبارک میری گود دے اندر ہے، میں اینڈ گود تو اٹھایا یارو اینڈ بستر دے کیتا ہے۔ فرما دیا نے مسجد نبوی دا اینڈ کھڑکی تو کپڑا ہٹایا، میں کیا نبی دیو پروانے ہو اور نبی دیو دیوانے ہو، نبی تے جانا قربان کرنے والے ہو، تو آتا نبی آج دنیا تو چلا گیا جے۔ انا للہ و انا الیہ راجعون۔ یارو مسجد نبوی صحابہ نہ کھچا کھچ پری ہے، ان صحابہ سنے تے رون لگ پینے، روئی جا رہے نے صحابہ روئی جا رہے نے۔ مسجد نبوی دے اندر غم آگے نے، 12 ربیع الاول دا دن نے، مسجد نبوی دے اندر غم میں صحابہ روئی جا رہے نے۔ صحابہ اتنا روئے جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ اینا اینڈ تلوار
میں چو کٹ لئیے فرمان لگے خبردار جنہیں آکیا کہ نبی علیہ السلام اس دنیا تو چلے گئے نے میں او دا سردن تو جدا کر دیا گا میرے نبی دنیا تو نہیں گے آقا سانو چھڑ کے نہیں گے ساڑھے پیر و مرشد سانو چھڑ کے نہیں گے فرمان لگے ان دین جناب صدیق اکبر تک خبرہ پہنچائیاں میرے آقا دا یار خان آ جاندہ ہے میرے نبی دا سفر دا ساتھی میرے نبی دے حضر دا ساتھی میرے آقا دا ساتھی آ جاندہ ہے آگے حجر عائشہ دے اندر جاندے نے میرے پیغمبر دے چہرے تو انہیں کپڑا ہٹا کے آقا دے چہرے تو بوسا لیندے نے آندے نے انا للہ و انا الیہ راجعون ادھر ویکھے مسجد نبوی دے اندر صحابہ رو رہے نے یارو کتاروں کتار روئی جا رہے نے صحابہ دیاں بانگڑا نکل آئیاں نے صحابہ چوچی روئی جا رہے نے جناب عمر غصے دے اندر آئے نے جناب صدیق اکبر ممبر تے کھلو جاندے نے فرماندے نے خطبہ چار فرمایا اے میرے صحابہ سن لو قرآن دا فیصلہ سن لو وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا جناب صدیق اکبر فرماندے نے اللہ دے نبی واقعتاً فوت ہو چکے نے میں تصدیق کر رہا نبی علیہ السلام فوت ہو گئے نے صحابہ صبر کرو میرے پیارے عمر تو بھی صبر کر لے میرے آقا دنیا تو جا چکے نے انا للہ و انا الیہ راجعون میرے آقا علیہ السلام دا جسد خاکی 3 دن حجرہ عائشہ دے اندر موجود رہے ہیں صحابہ ٹولیاں دی شکل اندر آمدے رہے نے میرے پیغمبر دا دیدار بھی کرتے رہے نے میرے آقا دے درود پڑھ دے گئے نے بالآخر میرے آقا علیہ السلام نو دفنا دیتا گیا ہے من نبی نو جتھے موت آئے اسے جگہ تے دفنان دے حکم ہے رب دا ایک قانون ہے میرے آقا نو حجرہ عائشہ دے اندر موت آئی ہے آپ اوٹھے دفنا دیتے گئے نے او جگہ جدے بار میرے آقا نے فرمایا ما بین بیتی و منبری روزت من ریاض الجنہ کہ اے حجرہ عائشہ تو لے کے میرے منبر تک جنی جگہ اے سارے جنت دا ٹکرا ہے اے سارے جنت ہے میرے آقا علیہ السلام نے اٹھے دفن کر دیتا گیا ہے ان صحابہ دفن کر کے واپس آ رہے ہیں تے بی بی فاطمہ رضی اللہ تعالی عنہ نے بیکھے ہیں کہ میرے بابے نو دفنائے نے میرے بابے نو قبر دے حوالے کر آئے نے تے بی بی فاطمہ روئی جاندیاں نے تے فرماندیاں نے بڑی پیاری گل کر دیاں نے اپنے دکھ دا اظہار اس انداز نال کر دیاں نے کسے کہن والے بڑا کھیام آندے نے بے انس بلال نبی دیو یارو بے انس بلال نبی دیو یارو تسی نبی کتے چھڑ آئے ایڈا سونا مکھرا کیوں کر ایڈا سونا مکھرا کیوں کر اندر خاک چھپائے تسی تے ہے سو پاک نبی تو تسی تے ہے سو پاک نبی تو جانا کول کمان دے پھر دسو کیویں یار یارانو پھر دسو کیویں یار یارانو اندر خاک چھپائے تے سن سن زاری ذکر نبی تھی اور سن سن زاری ذکر نبی تھی اکھ
نیر باون ہو لاچار تمامی ابوں اے جواب سناون کچھ نہیں رہ گیا بس اے ساڈے کچھ نہیں رہ گیا بس اے ساڈے تے ورت گئیاں تقدیراں ہوش و حواس گم ہو گئے تے بھول گئیاں تقریراں فرماندے نے اے فاطمہ تیرے باپے نو زمین تلے کر کے اتے منا من مٹی پایا وجہ کی ہے اللہ دا فیصلہ ہے انکا میتن و انہم میتون اے تے اللہ دا قرآن اس بات دیاں گواہیاں دے رہے ہیں اور پاک پیغمبر علیہ السلام دا فرمان جگہ جگہ تے اس بات دیا گواہیاں دے رہے ہیں کہ آقا اس دنیا تو چلے گئے نے انشاءاللہ قیامت والے دن آقا نال سارے امتیاں دی ملاقات ہوئے گی اللہ تے آقا دی شکل اندر ایک نعمت ایک انعام سانو عطا فرمان گے اور جدہ عقیدہ ایوے کہ آقا پردہ پاج کے دنیا تو چلے گئے نے پردہ کی صرف وفات نہیں پائی آقا زندہ نے یاد رکھے جے یہ عقیدہ ٹھیک نہیں ہے آقا دنیا تو چلے گئے نے اللہ دے ہاں زندہ ہونگے کس حالت اندر ایک کسے نو کوئی پتہ نہیں کوئی اس بات دا نہیں پکا اعلان کر سکتا کہ آقا فلانے اس وقت ایتھے ہونگے یا ایتھے ہونگے وہی رولا پایا نہ لوگاں نو گمراہ کیتا ہے اے جی آقا آ رہے نے گلیاں سجا دیو بازار سجا دیو میرے نبی نے آگیا سب نال بری جگہ بازار ہے تے اے انہوں ہی سجا کے کرسی لا کے بہ جاندے نے میں دسو نبی پاک دی گستاخی نہیں غیر مسلم ایک کام کرے تو اسی آنے جی گستاخ ہے اسی آکے جی کلمہ سا پڑھیا مسلمان ایمان والے تے گلیاں بازار سجا کے نبی پاک علیہ السلام دا روزہ مبارک بنا کے بیت اللہ کعبہ شریف دا ماڈل بنا کے روڈاں دے پھرائیے ایمان نہ دسو ایک گستاخی نہ لو کم ہے دعا کرو اللہ سانو سمجھ عطا فرمائے اللہ سانو ہدایت عطا فرما دے تے میرے آقا علیہ السلام اس دنیا تو چلے گئے نے یارو آج تے کسے زندہ باپ دے کوئی مٹی کوئی سوٹے جائے نا بوکے کوئی مٹی سوٹے جائے اسی انہوں لڑتے ہیں وہ انہوں لڑن واسطے تیار ہو جانے ہیں کہ ساڑھے باپ تے مٹی سٹی کیوں جی بلکہ نشہر ہوتے ہیں 3-4 سال پہلو لنگ دے ہیں چکر ڈگ پیا انہیں چکر ڈگن دے بندہ مار دیتا سی جی میرے تو چکڑ کیوں سٹے ہے کہ ظالمہ تو 10 نبی پاک زندہ ہوتے صحابہ جڑا اینا نبی نہ پیار کرتے سن نبی پاک تے مٹی پا سکتے سن او صحابی جڑا نبی پاک دا پسینہ لے لے کے خوشبوواں حاصل کر دے رہے میرے پیغمبر دے وضو والے پانی نو بچا کے اپنے جسم نہ مل دے رہے جتھے میرے پیغمبر دے وضو دا پانی ڈگے اس مٹی نو اپنے جسم نہ ملن والے میرے نبی دے جسم دے کیویں مٹی پا سکتا یہ تے مجبوری سی اللہ دا قانون ہے کہ جڑا فوت ہو جائے انہوں قبرستان قبر دے حوالے کر دیو اگلا معاملہ اللہ دے کول ہوندا ہے اللہ کولو دعا ہے اللہ سانو بدعات تو محفوظ فرمائے خالص قرآن و حدیث دی اللہ سانو علم اور قرآن و حدیث کے مطابق زندگی بسر کرنے کی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین.